حضور دا غلام سی تے بڑا ہی غریب سی. روزانہ میرے مصطفیٰ کریم دی بارگاہ چاہندہ ہے اللہ اکبر کبیرہ. ایک دن مسلمانوں اللہ اکبر کبیرہ حضور دی بارگاہ چ بیٹھا دے واپس گیا. جا کے پنڈ والے نو آندا ہے اج میں نبی کریم کول گیا, میرے نبی دے رخسار بھی سونے, میرے نبی دی چشمان بھی سونیاں, میرے نبی دی پیشانی بھی سونی, میرے نبی دے لب بھی سونے, میرے نبی دا حسن و جمال. اللہ او دنیا والیوں تانوں کی دساں جدوں سونا ٹردا ہے او دی ٹور بھی بڑی سونی لگدی ہے. اللہ اکبر کبیرہ. ہن پنڈ والے آکھیا روزانہ کے تعریفاں کردا رہنے, اللہ اکبر کبیرہ. روزانہ تعریفاں دے تانتے بننے. اے دس انہاں نو کدی تحفہ بھی دتا ہی؟ انہیں آکھیا نہیں. ساری رات ٹینشن چ گزر گئی, دن چڑھیا مدینے آیا, حضور دی زیارت تے صحابہ نو پوچھدا ہے حضور نو سبزی کیڑی پسند ہے؟ چونکہ سبزی دا کاروبار کردا سی, مدینے سبزی ویچدا سی. صحابہ دسیا حضور نو کدو شریف پسند نے. ہن دن گزر گیا, رات پہ گئی ہے, ٹینشن چ گزر گئی, دن چڑھے گا, حضور دی بارگاہ چ کدو شریف دا تحفہ لے کے جاواں گا. دن چڑھ گیا, پہلی وچوں نرم نرم کدو لے لے, صاف کر کے تھیلے چ پا لے, باقی کدو شریف چنگیر چ رکھ کے باقی سبزی لے کے منڈی کے چلا گیا. اللہ اکبر. منڈی چنگیر رکھ کے حضور دی بارگاہ چا گیا. سونیا میں تواڈے واسطے تحفہ لے کے آیا. میرے نبی نے مسکرا کے قبول کر لیا. او دنیا والیوں حضور تھیلا کھولیا, وچوں کدو شریف آئے. میرے نبی مسکرا کیا اے غلاماں سانو تیرا تحفہ بڑا پسند آیا. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی ہویا کی اگلا دن ہویا, پھر کدو شریف لے کے آ گیا. تیسرے دن کدو شریف, چوتھے دن کدو شریف, پنجویں دن کدو شریف, چھٹے دن کدو شریف, ساتویں دن کدو شریف. تحفے لے کے آ رہا کدو شریف روزانہ. ایک دن میرے نبی نے فرمایا اے بلال اے روزانہ ظاہر سانو کدو شریف دا تحفہ دے جانا ہے, اساں کدی گلافہ نہیں دیتا. اج ظاہر آوے گا انہوں اسی بھی اپنی طرفوں تحفہ دیاں گے. اے جڑا واقعہ نا انتہائی مختصر جا کر کے نا حضرت قبلہ اکاڑوی صاحب دی کتاب ہے ذکر جمیل, او دے وچ بھی ہے. تو میں بڑی ذمہ داری نال پوری ایدی داستان عرض کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی ذرا توجہ چاہنا. ہن ہویا کی جناب سرکار دی بارگاہ چ کدو شریف دا تحفہ لے کے آیا. میرے نبی کریم دے کول کھجوراں تے لیاندیاں وی اے دے واسطے. حضور نے کھجوراں دی لپ بھری, فرمایا لے غلاماں ساڈی طرفوں وی کھجوراں دا تحفہ قبول کر لے. انہوں نے کھجوراں دا تحفہ لے لیا. ہے پینڈو سی, اوتھے ہی بیٹھیاں ساریاں کھا گیا تے گٹکاں بار کڑیاں, سٹیاں نہیں, جیب چ پا لیاں. پتہ کیوں؟ پکا سنی سی. سنی مدینے دی کسے شہر نو تھلے نہیں سٹ دے, محبت کر دینے. اللہ اکبر کبیرہ. کھجوراں دیاں گٹکاں جیب چھپا لیاں. اللہ اللہ قربان جاواں. او دنیا والیوں اجازت ملی, منڈی گیا. ہن جڑا سودا لین آوے اونوں آکھے نبی میرا یار ہے, میں نبی دا یار. جڑے نہیں بولتے پہ مینوں انہاں دا کوئی نہیں پتا, انہاں بیمار رہنا ہے کہ اللہ لنگ جانا ہے, انہاں دا مینوں کوئی نہیں پتا. جڑے اچھی بولن دے نے انہاں دا میں یقین نال تھوڑا باتا کہہ سکدا اے بندے انشاءاللہ یا مدینے جان گے یا مصطفیٰ دی زیارت تے رہ کے پان گے. اڑے بندے چپ کر کے بیٹھے نے نا, اے مینوں بڑی انہاں دی ٹینشن ہوندی ہے. او سرکار دا ذکر سنن آئے ہو, کم از کم تسی بھی بولو, زور لا کے بولو. محبت نہ سارے آکو سبحان اللہ.
حضرات گرامی جیڑا آوے نالے انہوں سبزی دے وے نالے کہ نبی میرا یار میں نبی دا یارا اللہ اکبر کبیرہ تے جدوں کوئی سودا لین نہ آوے نال دے آڑتی نو جا کے چنگی طرح او دا کندہ خلاوے تینو پتہ ہے او اگوا کے قادہ ایک نبی میرا یار ہے میں نبی دا یارا نبی میرا یار میں نبی دا یارا او آکھن تیرے کل کی ثبوت ہے مارے جیب چاہت تے کٹے گٹکاں بار آندہ لوکا منو حوالے پوچھ دے ہو منو گھلاں پوچھ دے ہو اللہ اکبر کبیرہ منو تجھی حوالے پوچھ دے ہو گھلاں پوچھ دے ہو تیرے کل کی ثبوت ہے کہ تو نبی دا یار ہے مارے جیب چاہت کٹے گٹکاں بار آندہ اے دیکھو اے جڑیاں گٹکانے اے میں کھجوراں کھا دیا نے اے منو نبی کریم نے تحفے جدیتیاں نے میں انہاں نو تحفہ دینا او منو تحفہ دین دینے او میرا یار میں نبی دا یار نبی میرا یار میں نبی دا یار اللہ اکبر کبیرہ ہن پینڈ جائے ایک کوئی گھلنا سنائے پینڈا لیا کھن کی ثبوت کٹے گٹکا بار دیا کھے اے ویکھو گٹکا نبی کھجوراں دیتیاں میں کھا دیاں جے یقین نہیں جے تے بلال کو پوچھ لو اللہ اکبر منڈی بھی ایک کوئی گھلنا کرے ایک دن منڈی ویچ لوکاں حضرت بلال نو گزر دیاں ویکھیا اے بلال اے گلے بلال ظاہر رہ جاندے نبی میرا یار میں نبی دا یارا نبی میں نو تحفہ دیندے میں نبی نو تحفہ دینا اے بلال حضور نے کھجوراں دا تحفہ دیتا سی حضرت بلال آمدے نے ہاں نبی کریم نے کھجوراں دا تحفہ دیتا سی اے بلال چلو گل تے ٹھیک ہے لیکن منڈی وچ اپنے بھی نے منڈی وچ بیگانے بھی نے ایتھے ایک مسلمان بھی نے ایتھے کافر بھی نے ایتھے یہودی بھی نے لوگ میں نے مار دینے لوگ گلہ کر دینے لوگ آندے نے اے مجنون ہے اے دیوانہ ہے اے مستانہ ہے بلال نبی کریم کل چلے گئے سونیا او غلام جڑا روزانہ کتو شریف دا تحفہ لے کے آندا ہے حضور نے فرمایا ہاں ظاہر کی ہوئے سونیا منڈی اندر اے تفیت ہے لوکاں دی باواں پھڑ پھڑ آندا ہے نبی میرا یار میں نبی دا یاراں تے لوگ گلاں کر دینے آندے نے مجنوں میں دیوانہ میں مستانہ میں میرے نبی کریم نے فرمایا اے بلال کل دن چڑھے گا اسی منڈی جاواں گے منڈی جا کے اسی یار دی یاری دا آپ ہی اعلان کر دیاں گے دن چڑھیا وہ قدوسی دا تحفہ لے کے حضور دی بارگاہ چایا حضور نے مسکرا کے قبول فرما لیا حضور خاموش سب صحابہ خاموش انہوں ٹینشن ہوئی کہ کوئی گل پئی ہوندی سی تے میں آیا تے چپ کر گئے نے تے کوئی ضروری گل سی جڑی میرے والی نہیں سی مینوں اٹھ کے ٹر جانا چاہیے حضور تے اس واسطے چپ سننا اے انہوں اٹھے منڈی جائے تے میں بھی یہ دے مگر جاواں آہا آکو سبحان اللہ بیس کٹاؤ ہائیس بتاؤ تھوڑی جائی حضرات گرامی ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ انہوں ظاہر اٹھیا منڈی ٹریا تو جدو منڈی جا کے انہیں سبزی دا مسلمانوں چنگیر لگا لئی میرے مصطفیٰ کریم بھی غلام دینال ان ظاہر دی توجہ سبزی دی اندر ہے سبزی والمو کر کے کھڑے میرے نبی پچھوں دیا ہے نے میرے نبی نے ہنج کر کے غلام دیا اکاں تے ہاتھ رکھ چھڑیا میرے نبی آکھیا دس میں کون اللہ اکبر کبیرہ ظاہر اونچی اونچی کہنے لگ پیا لوگو کتو لے لو لوگو کتو لے لو حضور نے دوجی دفعہ فرمایا اللہ اکبر کبیرہ حضور دوجی دفعہ فرمایا دس میں کون
دہائیاں دین لگ پیا لوگو کدو لے لو زور زور نال سپیڈ نال کہن لگ پیا کیوں کہنا چاہتا سی لوگ متوجہ ہون اج مینے مارن والے بھی ویکھ لین اج گلاں کرن والے بھی ویکھ لین اج یار دے متعلق یاری دا پوچھن والے بھی ویکھ لین کدو لے لو آڑتی ویکھن لگ پے لنگن والے ویکھن لگ پے اگے تے کدی زاغر نے آواز دے کے سبزی نہیں ویچی اج آوازاں دے دے کے اج سبزی پیا ویچ دے لوگو کدو لے لو حضور نے تیجی دفعہ فرمایا دس میں کون مسلمانوں اللہ اکبر کبیرہ انہیں اپنا رخ پرتایا ہولے ہولے مصطفیٰ والوے کیا میں تسی میرے آقا مولا بعض لوگ اندھنے ویکھو جی صحابی نو خبر ہی نہیں صحابی نو پتہ نہیں چلیا علم ہی نہیں ہویا میں کیا نانا علم سارا ہے صحابی نے پتہ ہے جو کیوں کیتا ہے صحابی آندہ جو میں پہلی باری دس دینا لوکاں نہیں سی ویکھنا متوجہ نہیں سی ہونا لوکاں دی نظر وچ اے یاری تے محبت دا جڑا خوبصورت منظر سی لوکاں اس منظر تو محروم رہ جانا سی میں جانا سا کنڈ بھی لگی روے ہاتھ بھی جڑے رہن چس آندی روے کم بندا روے